نہیں کردا پیا، میرے توں بعد وی شعراء کرام آنا ہے۔ جے شعر سمجھ آوے تے کوئی تھوڑا جیہا بول لینا۔ ایہہ شاعر واسطے میرے استاد آہندے ہوندے ہن پٹرول دا، اس گل دا خیال کرنا ہے۔ مختصر حاضری، صاحب سٹیج توں اجازت لیندے ہوئے کہ او سوہنا تے او رج کے سوہنا، او سوہنا تے او رج کے سوہنا۔ واہ نوید صاحب، واہ۔ پئیاں صدقے جاون شاہیاں۔ کیا بات۔ کوئی آپ جیہا نہیں دنیا تے، ہن وچ قرآن گواہیاں۔ گواہیاں، واہ۔ مکھ نور الہ دی جھلک نویدا۔ واہ۔ اتوں زلفاں گھاٹیاں ہائیاں۔ واہ جی واہ۔ سبحان اللہ ما اجملک، دک آکھیا عشق دے راہی۔ مصری تولن دی۔ چپ کر مہر علی، اتھے جا نہیں بولن دی۔ کیا بات، کیا بات۔ واہ نوید صاحب، واہ۔ بادشاہ مکن، اساں چنیوٹ وچ تہانوں ادیب منیا ہی، پتہ نہیں وسیب وچ کی آکھدے۔ اساں ہی منیا جی۔ بہت بہت وڈے شاعر ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اک نظم ہے جی کہ چڑھیا چیتر یار، چڑھیا چیتر یار، اڈیکاں تیریاں نی۔ واہ واہ۔ سریوں دے پھل پیلے ویکھ کے روندی آں۔ ہس کے پاواں کجلا جے توں آ جاویں۔ بیراں دے رنگ سوہے اکھیاں ڈیلھے نی۔ کݨکاں رنگ وٹایا روپ وساکھی دے۔ توتاں دے پھل پکے آ جا ڈھولا وے۔ توتاں دے پھل پکے آ جا ڈھولا وے۔ پیر فریدن والیاں گلاں سچیاں نی۔ آ چݨوں رل یار پیلھوں پکھی۔ واہ واہ نوید صاحب، واہ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ ضرور اس پاسے۔ آ چݨوں رل یار او پیلھوں پکھیاں نی۔ اک نظم ہے صاحب سٹیج، بڑے باریک ذہناں دے لوگ بیٹھے نیں کہ بندہ مارن توں جے پہلے بندہ اپنی میں چا مارے۔ واہ، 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 واہ۔ بڑی توجہ کرو۔ کیا بات، کیا بات۔ بندہ واہ نوید صاحب۔ مارن توں جے پہلے بندہ اپنی میں چا مارے، بندہ بندہ بن جاندا اے، فیر او بندے مار نہیں بندا۔ کیا بات۔ کیہڑیاں اس دے نال پچیتاں، بھائی راضی کلیار، کیہڑیاں اس دے نال پچیتاں، کہ نروار تے سچ پرچیاں۔ او لفظاں دا جادوگر اے، سچ نوں کوڑ بنا دیوے گا، سونا دھوڑ بنا دے۔ واہ جی واہ۔ میں اپنی حاضری دا پہلا دوہڑا جناب خضر حیات لونا صاحب دی نذر کردا پیا۔ واہ جی واہ۔ کہ ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ واہ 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 نوید صاحب۔ بس۔ کیا بات ہے۔ ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی، جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ نہ نہ، ایہہ تے منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ نہیں، اس توں اچھا دوہڑا سنا کہ بیلی مٹھے ہوئے لالچی سانگیاں دے، ازمایا اے چرکے تاب اوندے۔ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات ہے۔ واہ جی واہ۔ بیلی مٹھے ہوئے لالچی سانگیاں دے، ازمایا اے چرکے تاب آؤندے نیں۔ ستیاں وی سنگت توں مٹھیاں نوں کئی وار ڈراویں خواب آؤندے نیں۔ ستیاں وی سنگت توں مٹھیاں نوں کئی وار ڈراویں خواب آؤندے نیں۔ اور بے لوث نوید عظیم سنگوچی گھٹ زندگی وچ نایاب آؤندے نیں۔ او جیہڑے پیار دیاں خوشبوئیں دیون، ہتھیں قسمت نال گلاب آؤندے نیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جیہڑے پیار دیاں خوشبوئیں دیون، ہتھیں قسمت نال گلاب آؤندے نیں۔ کہ شعر ویکھنا کہ جداں وی کوئی کریندا اے کدی گل آپ توں وڈی۔ واہ، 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 واہ۔ جداں وی کوئی کریندا اے کدی گل آپ توں وڈی، زرافہ نوں دسی جاندی اے مندری ناپ توں وڈی۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ زرافہ نوں کیا بات۔ واہ۔ دسی جاندی۔ واہ، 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 کیا بات۔ اتھے اک دوہڑا کہ کدی اصل لکایاں لکدا نہیں، بھاویں ڈھگ سرمائے دے ہوویں۔ زرافہ نوں دسی جاندی اے مندری ناپ توں وڈی۔ کدی اصل لکایاں لکدا نہیں، بھاویں ڈھگ سرمائے دے ہوون۔ کھڑکایاں بھانڈے دس ویندن، بنے جس وی شے دے ہوون۔ اور انہاں نال نوید مقابلے کے، او جیہڑے راٹھ کرائے دے ہوون۔ اس تھار تے کھنن دی چس ہوندی، جتھے دشمن وائے دے ہوون۔ کیا بات ہے، کیا بات۔ جداں وی کوئی کریندا ہے کدی گل آپ توں وڈی، صرافاں نوں دسی جاندی ہے مندری ناپ توں وڈی۔ اور بڑی قابل اولاد ہووے، قدم چن تے وی رکھ چھوڑے۔ میں مہر الطاف حسین بھروانہ صاحب، ایہہ شعر انہاں دی نذر ہی کردا، کیونکہ میں انہاں دی اولاد دی حیثیت رکھدا۔ بڑی قابل اولاد ہووے، قدم چن تے وی رکھ چھوڑے، مقام وچ ہو ہی نہیں سکدی کدی ماں باپ توں وڈی۔ مقام وچ ہو ہی نہیں سکدی کدی ماں باپ توں وڈی۔ کہ جداں، شعر ویکھنا ہے کہ کئی موسم بدلے زندگی وچ، کئی گھلیاں لوریاں رہ گئیاں، سکاں پوریاں کدن نوید ہوئیاں، افسوس ادھوریاں رہ گئیاں۔ لاہیں ترٹیاں پیار دی پیگھ دیاں، قسمت وچ دوریاں رہ گئیاں۔ رانجھا موڑ ولا گیا بیلڑے دا، ہتھیں کٹیاں چوریاں رہ۔ واہ جی واہ۔ ہاں جی، میں تہاڈی نذر کہ مندا اوہنوں بولاں تے زبان دی میں کوچی۔ مندا اوہنوں بولاں، بڑی چیکنی چناں دی ایہہ مٹی ہے، باہو دیاں بیتاں دسیاں۔ بڑی چیکنی چناں دی ایہہ مٹی، ایہہ باہو دیاں بیتاں دسیاں۔ مندا اوہنوں بولاں تے زبان دی میں کوچی آں۔ ناواں اوہدا بھلاں جے، ایمان دی میں کوچی آں۔ اور لکھ وی تعریفاں کرے جگ بھاویں میریاں، سائیں نوں نہ بھاواں تے جہان دی میں کوچی۔ واہ جی واہ۔ بھاویں اپنی اکھ توں لکھ واری، نمہوں کہیں دی اکھ توں گریا میں۔ بے لوث سلام نوید میرے، کدی حرصاں وچ نہ گھریا میں۔ ویلے لوڑ دے بیلیاں جھونیاں جد، پکے پھل دے وانگوں کریا میں۔ او میں تلواں دڑ مدھانی دا، جیہدے سجناں پھیریا پھریا۔ بس۔ مینوں حکم ہے بھائی جان دا، اوہ شعر دوبارہ، جناب راضی کلیار صاحب، اک نظم تہانوں سنائی جاواں کہ شجر دی لگر توں کوئی نانگ کالا اپوٹھا لمک کے جداں ویکھیا، ہک میں کھمبی چا ڈھیندا۔ شجر دی لگر توں کوئی نانگ کالا جداں ویکھیا، ہک میں کھمبی چا ڈھیندا، تے ہک گورے مکھ تے کنڈل دار زلفاں دا ڈھانا تے نچنا بڑا یاد آیا۔ ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا انہاں توڑ دتی، جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ ایہہ تے منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ عجب اک تماشا معیار اچ میں ڈٹھا ہے، جو سونے نوں گٹ دے شمار اچ میں ڈٹھا ہے۔ میں پیراں چ مدھیندے گلاب اصلی ویکھن تے کاغذ دے پھلاں نوں ہار اچ میں ڈٹھا ہے۔ بہت شکریہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔